عبداللہ بن مسعود کہندے نے اللہ دے نبی دوسری نشانی کیویں؟ آپ نے فرمایا دوئی نشانی اے وے اپنے گھراں نو آباد کرن گے تے خدا دے گھراں نو ویران، اپنے گھراں نو آباد کرن گے خدا دے گھراں نو ویران کرن گے۔ اج ویکھ لو کرکٹ دے میدان آباد نے، والی بال دے میدان آباد نے، ہاکی تے فٹ بال دے میدان آباد نے، داندانی دوڑ دے میدان آباد نے، گھوڑیاں دے مقابلیاں دی دوڑاں دے میدان آباد نے، کتیاں دیاں لڑائیاں دے میدان آباد نے، کبڈی دے میدان آباد نے۔ اگر ویران نے تے میرے رب دے گھر ویران نے۔ کسے جگہ تے مجرا ہو جائے، لوکاں دے کھلوڑ دی جگہ بھی نہیں ملنی، لیکن اج مسجد دیاں دریاں، مسجد دیاں قالینا ہر آن والے نو حسرت دی نظر نال پیاں ویکھدیاں نے کہ شاید اے ہی آ جاوے تے اپنی جبین نو خدا دے سامنے جھکا کے کہے سبحان ربی الاعلی۔ اج مسجد دے تاکاں تے الماریاں دے اندر پے وے قرآن، ہر آن والے نو حسرت دی نظر نال پہ دیکھدے نے کہ شاید اے ہی آوے تے سانو سینے نال لاوے تے اکھاں تے رکھ کے تے چم کے تے قرآن دی تلاوت کرے۔ میرے ویرا، میرے بچیا، میرے بزرگا، اج اپنے گھر آباد کرن دی فکر ہر بندے نو ہے، لیکن مسجد دے آباد کرن دی فکر کوئی نہیں۔ میرے ویرا تے بچیا تے بزرگا، اج مسجد دے اندر لوگ نماز پڑھن نہیں جاندے، کسے نو کہہ دے بھی یہ نہ نماز پڑھیا کر، وہ کہندا مولوی صاحب میں تانوں تکا کے تے نہیں پڑھنی نہ، میں اپنی پڑھنی ہے تسی اپنی پڑھو۔ تے کئیاں نو میں ملنا وا کہ آکھیا جائے نماز پڑھو، کہندے کپڑے ناپاکن، جسم ناپاک کیویں آئیے؟ میں کہیا تو اللہ دے گھر دا بوआ جے کھل گئے ہیں، تیرے کپڑے تے بدن کیویں پاک ہون؟ آ وضو کر خانہ خدا دے اندر آؤ تے سجدہ کر کے کہنا سبحان ربی الاعلی۔ اللہ تیرے کپڑیاں نو بھی پاک فرماوے گا، تیرے بدن نو بھی پاک فرماوے گا۔ اج اپنے گھر آباد نے، مسجداں ویران نے، مسجداں ویران نے۔ میرے ویرات، میرے بچیاں تے بزرگا، میرے آقا فرماندے ہیں احب البلاد الی اللہ مساجدها وابغض البلاد الی اللہ اسواقها۔ زمین تے سب تو زیادہ محبوب جگہ اللہ دیاں مسجداں نے تے سب تو مبغوض جگہ بازار نے۔ میرے آقا فرماندے نے جویں زمین والیاں نو آسمان تے تارے چمکدے نظر آندے، ایویں آسمان والیاں نو زمین تے مسجداں چمکدیاں نظر آندیاں۔ جیڑے بزرگو جنہاں دی دیگر دا ٹائم آ گیا ہے، شام دا ویلا نیڑے آ گیا ہے، میں اپنی پگڑی لا کے تواڈے پیراں چ رکھنا وا۔ تساں پہلے پتراں نو کھڈایا ہے، ہن پوتریاں نو پہ کھڈاندے ہو، ہن دوتریاں نو سکول لے کے جاندے ہو۔ اپنے ماں اپنے بچیاں دے اگے ہاتھ جوڑ کے کہے ہو میں تواڈے بچیاں اگر تواڈے نال وفا نہیں کیتی تے تواڈے پوتریاں بھی تواڈے نال وفا نہیں کرنی ہے۔ گل لکھ کے میری کاغذ تے جیب دے اندر پا لوے ہو۔ اپنے بچیاں نو کہو سنبھالو اپنی اولاداں۔ اسی تے مسجد دے اندر مصلی بچھان لگے۔ مسجد نال پیار کرن والے نو میرے آقا کریم نے فرمایا اکھاں بند کر کے او دے ایمان دی گواہی دے دیو۔ جڑا بندہ مسجد نال پیار کرے، سرکار فرماندے نے جڑا بندہ مسجد دے اندر ایک لائٹ لا دے وے، ایک قالین بچھا دے وے، ایک صف بچھا دے وے، جب تک او لائٹ جلدی رہے او صف پچھی رہے، درختاں دے پتے بھی او دی مغفرت دیاں دعاواں منگدے نے، دریاواں دیاں مچھلیاں بھی او دی مغفرت